میں ایسی تعلیم نو نہیں مندا جڑی تعلیم باپ دی تمیز نہ سکھائے، میں ایسی تعلیم نو نہیں مندا جڑی تعلیم ماں دی تمیز نہ سکھائے، میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی تعلیم بہن دی قدر نہ دسے، میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی تعلیم بڑے بھرا دی قدر نہ دسے، میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا اور جڑی چاچے تایاں دا حیا نہ دسے، میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی ننیالی رشتیاں دا حیا نہ دسے، جڑی ددیالی رشتیاں دا حیا نہ دسے۔ او قاضی ڈاکٹری ہے، او قاضی وکالت ہے، او قاضی جج ہے، او قاضی پروفیسر ہے، او قاضی خطیب ہے، او قاضی امام ہے، اور جنہوں باپ دی تزیم دا پتہ نہیں چلیا، جنہوں ماں دی قدر دا نہیں پتہ چلیا، جنہوں براہاں دی قدر دا نہیں پتہ چلیا، جنہوں بہناں دی عزت دا پتہ نہیں چلیا، اور جنہوں چاچیاں تایاں دا احترام نہیں آیا، جنہوں نانکیاں دا احترام نہیں آیا، وہ قاضی پڑھیا لکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كما
أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون۔ جس دور پہ نازاں تھی دنیا، اب غم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے، اور منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں، جی ایسا لگایا جینے میں کہ مرنے کو مسلمان بھول گئے۔ اور یہ ذکر گسی رحمت کا امین کہتے گے جسے قرآن مبین، یہ ذکر گسی رحمت کا امین کہتے گے جسے قرآن مبین، دنیا کے نئے نغمے سیکھیں اور عقبہ کا ترانہ ہم بھول گئے۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے جن احباب نے اج دے پروگرام نو ترتیب دیتا، مسجد امام خطیب محترم ڈاکٹر محمد امجد صاحب حافظہ اللہ، اور بالخصوص پیکر اخلاص برادر محترم حاجی امتیاز احمد حرل صاحب آف سعودی عرب، حاجی سرفراز صاحب، بھائی الطاف صاحب، دیگر نمازی حضرات، جماعتی احباب، اللہ تعالیٰ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے تو قبل ماشاءاللہ تسیں قرآن پاک دی تلاوت بھی سماعت فرمائی، حمد و نعت بھی سماعت فرمائی، مولانا ابو ہریرہ صاحب حافظہ اللہ انہاں دا خطاب بھی سماعت فرمایا، اور میرے بعد انشاءاللہ للکار شگین خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ آف بہاڑی، انہاں دا جاندار شاندار خطاب عام ہون والا ہے۔ اللہ تعالیٰ تمام علماء کرام دا بیان کرنا، تساں احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ قرآن پاک دی سورہ بقرہ دوسرے پارے دے اندروں ایک آیا مبارکہ تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اس آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو بطور استاد بطور معلم بیان فرمایا،
تعلیم جس طرح دی بھی ہوئے، تعلیم پہنچان والا، تعلیم سکھان والا، تعلیم دین والا لوگ دے ول دھیان کر دیں۔ مطلب کوئی قرآن پاک دا قاری ہے، سونا قرآن پاک پڑھ دے تو لوگ کہتے ہیں جی فلاں استاد دا شاگرد۔ کسی بھی شعبے دے اندر چلے جو، اگر کوئی شاگرد قابل ہوئے تو لوگ کہتے ہیں فلاں استاد دا شاگرد۔ اسی طرح اے دین اسلام ساڈا ایمان ہے، دین ہے ہی او جڑا وحی دی شکل دے اندر آسمانہ تو نازل ہویا۔ دین اسلام وہ ہوئی ہے جو نبی پاک علیہ السلام دی نبوت والی زبان چو نکلے۔ بس یہ دو چیزیں ہی دین نے۔ قرآن پاک آسمانہ تو اللہ تعالی نے نازل فرمایا، اور حدیث پاک نبی پاک علیہ السلام دی زبان مبارک دن درو۔ قرآن پاک نو مننا، قرآن پاک دی تعظیم عزت ضروری ہے، ایویں حدیث مصطفیٰ نو مننا اور او دی عزت ضروری۔ قرآن پاک بھی وحی ہے، حدیث بھی، بولو ذرا کچھے لکھے اللہ فرماتے ہیں وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ ان ہوا الا وحی یوحا۔ نبی پاک اپنی مرضی نال، اپنی خواہش نال نہیں بول دے، بلکہ کدوں بول دے نے جدو آسمانہ تو وحی نازل ہوتی۔ اور رحمت کائنات علیہ السلام نے اس وحی لوگاں تک کس انداز نال پہنچایا اور کس دور دے اندر تعلیم دیتی، میں انشاءاللہ اس حوالے لئے نبی پاک علیہ السلام نو بطور استاد، بطور معلم تو صحباب دے سامنے رکھنا چاہواں گا، کیونکہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس سے تے نبی پاک علیہ السلام نو بطور معلم اور استاد بیان کرنا، اے بھی نبی پاک دی سیرت، اے بھی نبی پاک دی۔ استاد جی دی بیس بالکل بند کر دے، اے جڑیاں پانچ آوازاں نکل دیئے نے ختم کرو، آواز صاف کر کے سونی کر کے کٹن تو بغیر آواز آئے، تھوڑی جی کو چلا کے ریپیٹنگ بند کر کے آواز سونی کر کے نکلے، سمجھ آئے۔ اللہ تعالیٰ توڑے ساؤنڈ چ برکت فرمائے، تانو وافر مقدار نہ رزق حلال عطا فرمائے۔ حضرات نبی پاک علیہ السلام دی دتی ہوئی تعلیم نو اگر آج بھی کوئی انسان اپنے سینے نہ لگا لیندے، اللہ دی قسمیں او دی دنیا بھی سمر سکتی ہے، او دی قبر بھی سمر سکتی ہے، او دی آخرت بھی سمر سکتی ہے، کیونکہ تعلیم مصطفیٰ ہی سی کہ جنہوں حضرت ابو بکر نے سینے لگایا تے صدیق بن گئے، حضرت عمر نے سینے لگایا تے فاروق بن گئے، حضرت عثمان نے سینے لگایا تے شرم و حیا دے پیکر بن گئے، حضرت علی نے سینے لگایا تے شجاعت تے جرت دے تمغے لے گئے، حضرت بلال رضی اللہ تعالیٰ نے سینے لگایا چل دے زمین تے نے پیران دا کھڑا کرب دے جنت دے اندر سنائی دے۔ لیکن آج مسلمان اخلاقی طور تے برباد ہو چکی ہے، تباہ ہو چکی ہے، مذہب نام دی شے ساڈے اندر کوئی نہیں، بس مذہب نو بطور استعمال ہی اسی رکھیے، پاہمیں کسی بھی شعبے نال تعلق، لیکن اسلامی تعلیمات نہ ساڈی زندگی دے اندر ہے، نہ ساڈے گھر دے اندر ہے، نہ ساڈے بازار دے اندر ہے، نہ ساڈی دکان دے اندر ہے، نہ ساڈے مکان دے اندر ہے، نہ ساڈے بچپن دے اندر ہے، نہ ساڈی جوانی دے اندر ہے، نہ ساڈے بڑھاپے دے اندر ہے، نہ ساڈے بچیاں دے اندر ہے، نہ ساڈیاں بچیاں دے اندر ہے، نہ ساڈے گھر والیاں دے اندر ہے۔ بس اسلام نو اسی سمجھدے ہے کہ جدی پشتی طور تے اسی مسلمان تے ادا نام ہی اسلام، اسلام ادا نام نہیں۔ آئیے میں دساں اسلام دی تعلیمات کیویں ساڈے واسطے ہر دور دے اندر روشن مینار نے۔ مستدرک الحاکم دی روایت ہے، رحمت کائنات جناب محمد
صلی اللہ ہمت نال ذرا بولو صلی اللہ علیہ وسلم. نبی پاک علیہ السلام دے صحابی بیان کردے نے حضرت سعصع بن ناجیہ رضی اللہ تعالیٰ فرماندے نے ایک وفد نبی پاک کو آیا تے رحمت کائنات علیہ السلام نال میں بھی اس وفد دے اندر شامل سا. میری ملاقات ہوئی نبی پاک علیہ السلام دے نال تے انج پہلی نظر پئیے تے میں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. نبی پاک دا مکھڑا ویکھیے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. تے تھوڑے دن نبی پاک علیہ السلام دے کولے گزارے نے قرآن پاک دیاں آیتاں یاد کیتیاں نے او دین دی تعلیم سکھیے. ایک دن بیٹھیاں نا میں نبی پاک علیہ السلام دے اگے عرض کیتی سونے ہو میں دور جاہلیت اندر کوئی نیکیاں کیتیاں نے یا کوئی بندہ بھی انہیں دور جاہلیت اندر نیکی کیتی ہے کیا او دی نیکی اسلام قبول کرن دے بعد اس نیکی دا انہوں اجر ملے گا؟ آپ نے فرمایا کس نیکی دی گل کر رہے ہیں؟ حضرت سعصع بن ناجیہ رضی اللہ تعالیٰ فردے نے سونے ہو ایک دن نہ میریاں اونٹھنیاں گم ہو گیاں میں انہاں اونٹھنیاں نو تلاش کرن واسطے نکلیاں چل دیاں سردی دیاں راتاں سڑ اندھیرا ہو گیا. ایک جگہ تے نا ایک بندہ میں نو ملیا ایک خیمے دے باہر ایک چونپڑی دے باہر بیٹھے. میں کیا چلو اچھے رکنے ہیں رات دا قیام کرنے ہیں صبح چلے جاواں گے. او دے قریب میں چلا گیا میں او دے جا کے قریب بیٹھ گیا. میں انہوں پوچھیا کی گل تو خیمے چو باہر بیٹھے؟ کہنے لگا جی میرے گھر دے اندر بچے بچی دی ولادت ہونے والی اس واسطے میں باہر بیٹھا. اس دوران نہ خیمے چو آواز آئی کہ بچی پیدا ہوئی. کی پیدا ہے؟ بچی پیدا ہوئی. فرمان لگے اے بندہ بول کے کہنے لگیا اے خیمے دے پچھلے دروازے وچوں باہر نکلو تے گڑا کھود کے اس بچی نو اس گڑے دے اندر دب دے. فرماندے نے میں پریشان ہو گیا. میں کیا یار انج نہ کر جڑے کو پیسے لینے نے جڑی کو قیمت لینی ہے وہ لے لے تے بچی مینوں دے دے. ایک کہنے لگیا 2 اونٹھنیاں تے ایک اونٹ میں تیرے کو لواں گا او دے بدلے دے اندر میں تینوں اپنی بیٹی دے دینا. رات ویکھو جہالت دا اندازہ ویکھو. کہنے لگا میں زندہ درگور نہیں کر رہا کر اونٹھنیاں دے دے کونڑ دے دے تے میں تینوں بچی دے دینا. فرما دے رہے ہوں میں بچی لے لی گھر لے کے آیا انہوں پالیا سنبھالیا جوان ہوگی. تے نبی پاک نو کہندے نے سونیو ایک بچی نہیں میں 2 اونٹھنیاں تے ایک اونٹ دے کے 360 بچیاں زندہ درگور ہون تو بچائیاں. کیا میری یہ نیکی اللہ دی بارگاہ دے اندر قبول ہو جائے گی؟ نبی پاک نے فرمایا بالکل اللہ تینوں اجر عطا کرے گا. ہونے واقعہ سنان دا مقصد کی ایک صحابی بیان کر دینے کہ میری وجہ کر کے 360 بچیاں زندہ درگور ہون تو بچیاں نے تے کنیاں کو بچیاں زندہ درگور ہون دیاں ہون گیاں کنیاں کو بچیاں نو زندہ گڑیاں دندر دب دیتا جاندہ ہوئے گا. انشاءاللہ میرے بعد بیٹی دی عظمت تے حضرت قاری محمد اسماعیل عتیق صاحب خطاب فرمان گے لیکن میں حدیث اس واسطے سنائیے نبی پاک دی تعلیم اس دور جندر جس دور دندر جم دیاں تیاں نو زندہ درگور کر دیتا جاندہ سی. جس دور جندر بیت اللہ دا طواف لوگ کپڑے اتار کے کر دے سن جس دور جندر عورت بیوہ ہو جاندی سی تے انہوں ایک کمرے جندر بند کر دیتا جاندہ سی اوتھے ہی رہندی سی اوتھے ہی بشاب اوتھے ہی پخانا اوتھے ہی کھانا اوتھے ہی پینا. ایسے دور جندر نبی پاک علیہ السلام خوبصورت تعلیم لے کے آئے جدو لوگ در در دے پجاری سن نبی پاک نے آ کے لوگاں نو تعلیم دیتی. مادرت دلل میری باپ دا غصہ نہ کرنا اسی وہابیاں اپنی جگہ تے اسی دیوبندیاں اپنی جگہ تے اسی بریلویاں اپنی جگہ تے لیکن نبی پاک دی تعلیم تو نا آشنا وہابی بھی نظر آندے بریلوی بھی نظر آندے دیوبندی بھی نظر آندے نعرے سارے لگاندے نے کہندا میں نبی پاک دا محباں. وہابی اپنی جگہ تے نعرہ لا رہے دیوبندی اپنی جگہ تے نعرہ لگا رہے بریلوی اپنی جگہ تے نعرہ لگا رہے. نہ ساڈی زندگی جمدر تعلیم مصطفیٰ نہ ساڑھے کردار دے اندر نہ ساڑھے کربار دے اندر نہ ساڑھے کاروبار دے اندر تعلیم مصطفیٰ. آئیے غور کرنا اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر نبی پاک دی تعلیم تے آپ نو بطور معلم اور استاد بیان کیتا ہے. بڑی محبت نال چند باتاں سماعت فرمانا. رحمت کائنات جناب محمد صلی اللہ اچھی پڑھو ذرا صلی اللہ تھوڑی جی استاد جی آواز اور کھول دیو. رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دا مقام میرے پیغمبر دی شان نبی پاک دی سیرت قرآن پاک دے اندر بیان فرمائی فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا وَيُزَكِّيكُمْ وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا ساڑھے آج دے معزز مہمان للکار شہید خطیب پاکستان مبلغ اسلام قاری محمد اسماعیل عتیق صاحب حافظ اللہ تشریف لے کے آئے برادر اکبر مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا قاری محمود الحسن ساکی صاحب حافظ اللہ تشریف لے کے آئے تو جو کرنا ہے انشاءاللہ میں نہایت ہی اختصار نال چند گزارشات کرنی ہیں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نے بطور استاد بطور معلم بیان فرمایا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا فرمایا جنہیں کہ اسی اپنا رسول بھیجیا تواڈے بال تواڈے وچوں تے ساڈے رسول نے آ کے تانوں ساڈی آیتاں پڑھ کے سنائیاں نے تواڈا تزکیہ کیتا ہے وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ تانوں کتاب حکمت دی تعلیم دیتی ہے وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ فرمایا انہاں باتاں دی تعلیم دیتی ہے جڑے تسی جان دے نہیں سو اللہ نے کار مقام تے نبی پاک نو بطور معلم بیان فرمایا هو الذی بعث فی الامین رسولا هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اچھی بھی اللہ تعالیٰ نے نبی پاک نو بطور استاد تے معلم بیان کرن دی بات فرمایا میرے پیغمبر دیان تو پہلا سونے دی تعلیم تو پہلا جہالتاں سن زلالتاں سن گمراہیاں سن اللہ تیسرا مقام اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اتھمی اللہ تعالیٰ نے نبی پاک نو بطور استاد بیان فرمایا اور دسیا نبی پاک دیان تو پہلا جغالتاں سن زلالتاں سن نبی پاک آئے نے تے دنیا تو خنیرے مکے نے جغالتاں مکیاں نے رسولہ تو ہمارا عربی بہت سونا مٹھا نالے پیارا عربی آلائے رسولہ تو ہمارا عربی بہت سونا مٹھا نالے پیارا عربی قدم میں ٹکائے جادیا کپور نور جگڑے پساد مکے جگ تو پتور بگڑے مغول نو سوارا عربی بگڑے مغول نو سوارا عربی بہت سونا مٹھا نال پیارا عربی آلائی رسولہ تو ہمارا عربی بہت سونا مٹھا نال پیارا عربی بن کے رسولی آیا سارے جگ دا راسانو دسیا اے سونے رب دا بتاں کوڑوں دتا چھوٹکارا عربی
اور بتاں کولوں دتا چھٹکارا عربی بہت سونا مٹھا نال پیارا عربی دکھ ونڈائے سونے دکھیاں دے حال ونڈائے سونے بھکھیاں دے دکھ ونڈائے سونے دکھیاں دے حال ونڈائے سونے بھکھیاں دے بنیا یتیماں دا سہارا عربی بنیا یتیماں دا سہارا عربی بہت سونا مٹھا نال پیارا عربی اللہ دا قرآن فرمایا وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ اللہ فرماتے نے میں ایسا معلم بھیجئے ایسا استاد بھیجئے کہ اس استاد نے ایسی تعلیم دیتی ہے جڑی تواڈے کول پہلے کوئی نہیں سی میرے پیغمبر نے آ کے ایسیاں باتاں دسیاں نے جنہاں دا انسانیت نو علم کوئی نہیں سی جہالت دی وجہ کر کے ضلالت دی وجہ کر کے گمراہی دی وجہ کر کے انسانیت نو میرے پیغمبر نے ایسی تعلیم دیتی جس نال جہالت مک گئی ضلالت مک گئی گمراہی مک گئی اج بھی جہالت مک سکدی ہے اگر تعلیم مصطفیٰ نو اپنا لیا جائے اج بھی ضلالت مک سکدی ہے اگر تعلیم مصطفیٰ نو اپنا لیا جائے اس دور دا جڑا معاشرہ سی وہ برباد کیوں سی تباہ کیوں سی جاہل کیوں سی گمراہ کیوں سی کیونکہ انہاں کولے تعلیم مصطفیٰ کوئی نہیں سی تے اج دا معاشرہ بھی مینوں کوئی ایک ایسا پنڈ دس دیو کوئی ایک ایسا شہر دس دیو کوئی ایک ایسا علاقہ دس دیو جس علاقے دے اندر کوئی گناہ نہ پایا جاندا ہوئے کوئی ایک پنڈ دس دیو جتے شرک نہ ہوئے کوئی ایک پنڈ دس دیو جتے سودی کاروبار نہ ہوئے کوئی ایک پنڈ دس دیو جتے رشوت نہ لئی جاندی ہوئے کوئی ایک پنڈ دس دیو جتے جناب شراب نہ پیتی جاندی ہوئے کوئی ایک پنڈ دس دیو جتے مجرا ویکھن والے نہ ہون جتے گانے سن والے نہ ہون جتے فلماں تے ڈرامے ویکھن والے نہ ہون جتے دھوکا کرن والے نہ ہون اور جتے بھیناں دے حق کھان والے نہ ہون جتے رشتے داریاں پمال کرن والے نہ ہون ہر گناہ ساڈے معاشرے دے اندر موجود ہے ہر گمراہی ہر ضلالت ساڈے معاشرے دے اندر موجود ہے تے اسی کہنے ہاں ساڈے معاشرے دے اندر تعلیم بڑی ہے میٹرک پاس تو تھلے کو بندہ لبدا ہی کوئی نہیں زیادہ جناب ایم اے وی بی اے وی اور بڑیاں بڑیاں ڈگریاں لے کے پھردے نے تے جہالتاں اتنیاں کہ اکو گھر دے اندر سکے بھرا ایک دوسرے دے جانی ویری نے بھرا دا حق کھا کے بیٹھے رشوت لے رہے نے سودی کاروبار کر رہے نے یتیماں دا حق کھا رہے نے مینوں دسو جس معاشرے دے اندر سود عام ہوئے اس معاشرے دے اندر تعلیم جس معاشرے دے اندر شرک عام ہوئے اس معاشرے دے اندر تعلیم کوئی نہیں جس معاشرے دے اندر شراب عام ہوئے جوا عام ہوئے فلم عام ہوئے ڈرامہ عام ہوئے مجرا عام ہوئے اس معاشرے دے اندر تعلیم کوئی نہیں میں اس تعلیم نو تعلیم نہیں کہندا جڑا رب دی توحید نہ سمجھا سکے میں اس تعلیم نو تعلیم نہیں مندا جڑی تعلیم نبی پاک دی سنت نہ سمجھا سکے میں اس تعلیم نو تعلیم نہیں مندا جڑی سودی کاروبار تو نہ روک سکے میں اس تعلیم نو تعلیم نہیں مندا جڑی رشوت تو نہ روک سکے میں اس تعلیم نو تعلیم نہیں مندا جڑی شراب تو نہ روک سکے میں اس تعلیم نو تعلیم نہیں مندا جڑی چگلی تو نہ روک سکے جڑی غیبت تو نہ روک سکے جڑی بےہودہ باتوں تو نہ روک سکے جڑی جناب مجرے فلماں ڈرامیاں تو نہ روک سکے آئیے میرے برادر میرے محترم توجہ کرنا میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تعلیم دیاں چند باتاں تواڈے سامنے رکھنا چاہنا موضوع تے ایسے اے بخاری دیاں جتنیاں حدیثاں نے اے نبی پاک دی تعلیم ہے مسلم دیاں جتنیاں حدیثاں نے اے نبی پاک دی تعلیم ہے سیاستہ دیاں کتاباں دیاں جتنیاں حدیثاں نے اے نبی پاک دی تعلیم ہے سیرت النبی دیاں جنیاں کتاباں نے اے نبی پاک دی تعلیم ہے اگر میں بیان کرا اللہ دی قسم میں طالب علم دی زندگی مک جائے لیکن تعلیم مصطفیٰ بیان کرن دا حق نہیں ادا ہو سکدا لیکن ایک گل کر کے دو حدیثاں سنا کے انشاءاللہ
میں اپنی بات ختم کر دینا چاہنا میرے جوانوں میرے بھائیوں اج اسی دنیا دی تعلیم واسطے اپنے بیٹے تے 16 سال لگا دیتے نے تاکہ میرا بیٹا دنیا دی تعلیم حاصل کر لوے میتھ سکھ لوے انگریزی سکھ لوے سائنس سکھ لوے او دے واسطے 16 سال لگا دیتے نے تے جس نبی دا امتی ہون دا دعویٰ ہے اس نبی دی تعلیم سکھڑ واسطے اپنی 50 سالہ زندگی دے اندر اپنی 40 سالہ زندگی دے اندر اپنی 30 سالہ زندگی دے اندر اپنی 20 سالہ زندگی دے اندر نبی پاک دی تعلیم واسطے ساڑھی زندگی دے اندر کتنا کو حصے جتنا حصہ ہوئے گا اتنا کو دین ہوئے گا اور جتنا دین ہوئے گا اتنا ایمان ہوئے گا اور اپنے ایمان وال غور کر لینا ساڑھے کل دین دی تعلیم کتنی ہے ساڑھا ایمان کتنا ہے غور کرنا توجہ کرنا بڑیاں ساریاں باتاں کنوالیاں لیکن بات بڑی محبت اور سماعت فرمانا رحمت کائنات جناب محمد صلی اللہ ٹلے ٹلے بول دو رہا گاج باج کے درود پاک پڑھو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دل جان جی دینا لوڑائے دل جان جی دینا لوڑائے او دا نام محمد سوڑائے صلی اللہ اے کوئی دعوت اہل حدیث دی لوگوں اسی اللہ دی قسمیں کسے پاسے نہیں بلاندے بس اس بات وال بلانا ہے آؤ تعلیم مصطفیٰ نو سینے لگاؤ میرے پیغمبر نال پیار کرو لٹا دیو سب کچھ نبی پاک دی محبت دے اندر دل جان جی دے نا لوڑائے او دا نام محمد سوڑائے انج رکھی یا ربی نے نا چن کے پیا کمب دبراک ویتا سن کے او نور کا بھلا کوئی گھوڑا ہے جدا نام محمد سوڑا ہے جدا نام محمد سوڑا ہے اور کی بگیس پکاری دیو شاناتے انہوں سدے یا رب اسماناتے جڑا فلک دبنے اپرونا ہے او دا نام محمد سوڑا ہے اور دن گشیر دلوں کی رول ویسر نبیوں میں تانوں اوتے بھول ویسڑے مولانا عبدالخالق ربانی صاحب تو جو کرنا دن گشیر دلوں کی رول ویسر نبیوں میں تانوں اوتے بھول ویسڑے جن کام میں ساڑھے اوتے آنا ہے او دا نام محمد سوڑائے صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام بطور معلم بطور استاد جتنا اعلیٰ استاد ہوئے تعلیم اتنی اعلیٰ اللہ اکبر اللہ جتنا استاد دا کردار چنگا ہوئے اللہ دی قسم تعلیم اتنی چنگی ہوندی ہے تے نبی پاک تو اللہ پوری کائنات دے اندر کوئی نہیں نبی پاک ساری کائنات تو اللہ جس سمداد نرمی میں باحسینیت باپ میرے پیغمبر پوری کائنات تو اللہ باحسینیت شوہر نبی پاک پوری کائنات تو اللہ باحسینیت پیغمبر پوری کائنات تو اللہ باحسینیت بشر پوری کائنات تو اللہ باحسینیت امام پوری کائنات تو اللہ باخصیت رسول پوری کائنات تو اللہ باخصیت نبی پوری کائنات تو اللہ باخصیت معلم باخصیت استاد میرے پیغمبر پوری کائنات تو اللہ صحیح مسلم کتاب الایمان میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام میرے پیغمبر علیہ السلام دے صحابی بیان کر دینے سیدنا
حضرت ابو ایوب رضی اللہ عنہ کو فرماندے نے ایک دن نبی پاک علیہ السلام دے نال سفر دے اندر تے ہن کر کے نبی پاک علیہ السلام سواری تے سوار نے ایک دیہاتی بندہ ایک عربی بندہ چلدا چلدا آ گئے آ کر کے نبی پاک علیہ السلام دی سواری دی مہار پکڑنی ہے تے کہندا سونیا اخبرنی بما یقربنی من الجنہ و یبعدنی من النار سونیا محبوبا مینوں دسو نا مینوں تعلیم دیو نا مینوں خبر دیو نا ایسا عمل دسو نا جڑا میں عمل کراں تے رب دے جنت دے قریب ہو جاواں رب دے جہنم تو دور ہو جاواں اور نبی پاک علیہ السلام اور کوئی ہوندہ تے کہندہ میری سواری تو اگر سیڈ تے ہو جا میری گڈی تو جناب سیڈ تے ہو جا میں بڑی کالی تے اندر ہاں میں بڑیاں جناب میٹنگاں اٹینڈ کرنیاں نے بڑے اجلاس اٹینڈ کرنے نے اللہ اکبر اللہ اوے اج تے لیڈراں کولے تے سلام لین دا ٹائم کوئی نہیں اج تے لیڈراں کولے تے گل سنن دا ٹائم کوئی نہیں عوام مردی ہے تے مری پے اینو کرسی دا لالچ ہے عوام جناب ذلیل ہوندی ہے تے ہوے پئی اینو اپنی جناب کرسی دا لالچ ہے لیکن صدقے جاواں اور میرے پیغمبر تو ود کے مصروف کوئی نہیں میرے پیغمبر تو ود کے شان والا کوئی نہیں میرے پیغمبر تو بڑا اس کائنات دے اندر لیڈر تے رہبر کوئی نہیں ایک عام بندہ دیہاتی بندہ پینڈو بندہ عربی بندہ میرے پیغمبر دی سواری دی مہار پکڑ کے نبی پاک کو سکھنا چاہ رہی ہیں میرے پیغمبر کو تعلیم لینا چاہ رہی ہیں اللہ اکبر اللہ تے رحمت کائنات علیہ السلام کی فرمان دینے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے این کر کے اپنے صحابہ والے کیے کہ آپ خاموش ہو گئے نے پھر میرے پیغمبر بولنے آپ فرمان دینے اس بندے نو اللہ نے ہدایت دی توفیق دے دیتی ہے اس بندے نے سوال جو کرنی ہے اور نبی پاک دا فرمانے من یرید اللہ خیرن یفقہ فی الدین جس بندے نال اللہ تعالیٰ بھلائی دا کر لیندے انہوں دین دی سمجھ عطا کر دیندے انہوں دین دی سمجھ عطا کر دیندے اے اپنی دولت تے مان نہ کریا کر اپنی کوٹھی تے مان نہ کریا کر میں کہندہ ہوں نہ جڑا بندہ دیندار ہے اللہ دی قسمیں ککھاں دی کلی دے اندر رہندے او دے نالو وڈا دولت مند کوئی نہیں تے جدے کولے دین کوئی نہیں پاویں ایک پیڑی دی جناب بنگلے دے اندر محالت دے اندر رہندے او دے نالو کنگال انسان کوئی نہیں دین نالو وڈی دولت کوئی نہیں جے غور کری آجے توجہ کری آجے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ تعالیٰ نے اس بندے نو توفیق دے دیتی ہے مطلب اللہ تعالیٰ نے ہدایت دے دیتی ہے آپ فرماندے نے اے بول اللہ دے آپ بندے کی کہندا پیا سے اپنا سوال دہرانا انہیں اپنا سوال دہرایا کہندا سونیا مینوں اس بات دی تعلیم دیو نا کہ میں جنت دے قریب ہو جاواں جہنم تو دور ہو جاواں میرے پیغمبر علیہ السلام فرماندے نے سونیا گل سن پہلا کام تعبد اللہ تعبد اللہ تعبد اللہ تعبد اللہ ولا تشرک به شیئا پہلی میرے پیغمبر نے تعلیم دیتی جنت دے نیڑے ہون دی جہنم تو دور ہون دی آپ فرماندے نے عبادتاں اللہ دیاں کرنیاں نے رب دی عبادت دے اندر کسی اور نو شریک کرنا رب دی عبادت دے اندر کسی اور نو شریک کرنا او بولو عبادت کدا کے کدا حق ہے اللہ دا حق ہے تے جڑا بندہ رب دی عبادت کردہ ہے میں مبارک بات دینا ہونا لوگانو جنہ دا عقیدہ مضبوط ہے عقیدہ توحید ہے کتی رب تو علاوہ سجدہ نہیں کیتا رب تو علاوہ کسے در تے چکے نہیں وہ اللہ دی قسمیں میرے پیغمبر دی حدیث دی روشنی دی اندر وہ بندہ جہنم تو دور ہے وہ بندہ جنت دے قریب ہے ویسے بھی نبی پاک نے فرمایا من قال لا الہ الا اللہ داخل
دخل الجنہ جڑا بندہ لا الہ الا اللہ پڑھ لیندے اور جنت وچ داخل ہو جاندے اللہ اکبر اللہ عقیدہ مضبوط کیجئے توحید تے پکے رہیے نبی پاک علیہ السلام دے کولے ایک آن والا آیا کہن لگیا سونیا مینوں انج دی گل دسو جدے تے میں ہمیشہ عمل کراں نبی پاک نے فرمایا لا الہ الا اللہ ثم استقم فرمایا لا الہ الا اللہ پڑھ کے پھر او دے تے ڈٹ جانے او دے تے پکیاں رہنے لا الہ الا اللہ بھی بندہ پڑھی جائے ادھر بھی ویکھے ادھر بھی ویکھے ادھر بھی ویکھے اللہ اکبر اللہ اے لال پیڑے رنگ ویکھ کے بندہ پسل جائے ایدہ مطلب ہے او دا عقیدہ مضبوط نہیں جڑا شوبتہ بازیاں تے پسل جائے وہ دا عقیدہ مضبوط نہیں میرے پیغمبر نے پہلی گل دسی تعلیم مصطفیٰ اے وابیو او تیو بندیو بریلویو نبی پاک دی تعلیم ساریاں واسطے سانجیے میرے پیغمبر پوری کائنات واسطے معلم بن کے آئے نے میں حدیث دا ذمہ داراں کتاب الایمان ہے میرے پیغمبر نے فرمایا تعبد اللہ ولا تشرک بہی شیئا اللہ دی عبادت کرنی ہے رب تو علاوہ رب دی عبادت اندر کسے نو شریک نہیں بنانا سجدہ عبادت ہے قیام عبادت ہے رکوع عبادت ہے اے نظرہ عبادت ہے نیازہ عبادت نے دیکھاں عبادت نے سبیلہ عبادت نے تے عبادت کدے نام دی کرنی ہے اللہ دے نام دی عبادت صرف اللہ دے نام دی کیوں دار چھڑ کے رب دے در ورگا دار چھڑ کے رب دے در ورگا کسے غور دے در تے جائیے کیوں دار چھڑ کے رب دے در ورگا کسے غور دے در تے جائیے کیوں رب سب دیاں پوریاں کردائے رب سب دیاں جوڑیاں بھردائے پلہ غیر دی اگے بچھائیے کیوں دار چھڑ کے رب دے در ورگا او خالق مالک سب دائے بس سجدائے اس نو پبدائے او خالق مالک سب دائے بس سجدائے اس نو سجدائے کائنات دا داتا اللہ کسے ہور نو داتا بنائیے کیوں دار چھڑ کے رب دے در ورگا دار چھڑ کے رب دے در ورگا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ کہتے اللہ فرماندے نے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم واحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین هو الحی لا مخلصین لہ الدین الحمدللہ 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 رب العالمین اللہ اکبر اللہ نبی پاک نے اے تعلیم دیتی ہے جنت وچ جان دی جہنم تو بچن دی کہ عبادت کدی کرنی ہے اللہ دی تے رب دی عبادت اندر کسی اور نو شریک کرنا نہیں کرنا اے کوئی بندہ کوئی بھی نماز پڑھدا ہے کسے بھی مسلک نالوں دا تعلق مسیتے بیٹھ کے وضو کر کے قیام کر کے رکوع کر کے پھر سجدہ کر کے پھر تشہد کے اندر بیٹھ کے کہندے التحیات للہ والصلوات والطیبات اے جنیاں بھی میریاں عبادتاں نے کدے واسطے
مسیتے بہ کے وضو کر کے رکوع کر کے سجدہ کر کے پھر جناب قیام کر کے اے تشہد کے اندر بہ کے اللہ نال وعدہ کر کے چلے ساریاں عبادتاں کدے واسطے تے باہر نکل کے ہور دے نام دی دیکھ دیندا پیا وضو کر کے جھوٹ بول کے مسیتے بہ کے نماز دی حالت کے اندر غلط بیانی کر کے گیا اللہ غور کرنا میرے بھائی نبی پاک دی تعلیم نو اپنائیے جہالت مکائیے جہالت دا خاتمہ ہوئے گا ضلالت دا خاتمہ ہوئے گا او دو ہی جدو ساڑھے اندر تعلیم مصطفیٰ آئے گی توجہ کرنا دوسری بات رحمت کائنات جناب محمد صلی اللہ درود پاک بڑھو نہیں تے میں فرمائشاں شروع کر لینیاں نے پھر تقریر اور لمبی ہو جانی رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے اے جنت دے قریب ہون دی پہلی تعلیم دیتی اللہ دی عبادت تے رب دا کسے نو شریک نہیں بنانا دوسرے نمبر تے نبی پاک فرماتے نے وَتُقِيمُ الصَّلَاةَ نماز پڑھنی ہے کی کرنا ہے نماز پڑھنی ہے نماز پڑھنی ہے نماز بندے نو جنت دے اندر داخل کروا دیتی ہے تے جہنم تو دور کر دیندی ہے نبی ادھر ویکھیا جے نبی پاک نے فرمایا جڑا بندہ نماز واسطے وضو کر دے وضو چنگی طرح کیتا وضو کرن دے بعد پڑھ دے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ بس وضو کیتا ہے تے توحید دے کلمے اور نبی پاک دی رسالتیاں گواہیاں دیتیاں نے نبی پاک فرماندے نے ایدہ وضو کرنا رب نو ایڈا چنگا لگ دے کلا گلے تک وضو کیتے اللہ تعالیٰ دے واسطے جنت دے 8 دروازے کھول چھڑ دائے جنت دے 8 دروازے کھل جاندے نماز واسطے صرف وضو کرن دے اللہ جڑا بندہ نماز نہیں پڑھدا جڑا بندہ نماز نہیں پڑھدا جہنم دا بالن بن جائے گا قرآن کہندے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا فرمایا نیک لوگاں دے ایسے ناخلف بیٹے پیدا ہو گئے ایسیاں اولاداں پیدا ہو گئیاں جنہاں نمازاں نو ضائع کر دیتا اپنے من دیاں من کے اے پی ایس ایل دے میچ ویکھن واسطے اے T20 دے میچ ویکھن واسطے اے جناب کبڈی دے میچ ویکھن واسطے اے فٹ بال دے میچ ویکھن واسطے اے ڈرامہ ویکھن واسطے اے مجرا ویکھن واسطے اے گانے سنن واسطے اپنے من دیاں من کے عشاء بھی لنگ گئی فجر بھی لنگ گئی زور بھی لنگ گئی عصر بھی لنگ گئی مغرب بھی لنگ گئی فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا نمازاں نو ضائع کرن والے اپنے من دیاں من کے نمازاں نو ضائع کر دین والے اللہ فرماندے نے انہاں نو جہنم دی گیا وادی دے اندر سٹ دتا جائے گا او وادی جتے جہنمیاں دا گند تے پیپ جائے گا اوتھے بدبخت بے نماز جائے گا اوتے بد نصیب بے نماز جائے گا اے بے نماز بندہ جہنم دے قریب ہو جاندے تے نمازی بندہ جنت وچ داخل ہو جاندے تے او بڑی مشہور بات ہے قیامت دا دن ہوئے گا اللہ اکبر اللہ تے جنتی اللہ کول عرضاں کرن گے اللہ جی اسی اپنے بھراواں نو ملنا چاہنے اللہ فرمان گے تے جہنم وچ نے اللہ جی ایک ملاقات تے کرا دے تے ملاقات ہوئے گی تے جنتی جہنمیاں کولوں سوال کرن گے اسی جنت دے اندر تسی جہنم دے اندر اللہ گل کیے کہ جہنمی کی کہن گے لم نکو من المصلین تسی نمازی سو تے اسی بے نماز سا جنتی نمازی تے جہنمی بے نماز جنتی نمازی اللہ اکبر اللہ تے جہنمی بے نمازی آئیے نمازی بن جائیے اے تعلیم ہے میرے پیغمبر دی تے تیسرے نمبر تے نبی پاک فرما دینے واتو تے زکاة ادا کرنی ہے اللہ اکبر اللہ زکاة آج نہ کہ میں نے فون آیا اللہ دی قسم میں حیران ہو گیا وہ بندہ میں نے کہنے گیا قاری صاحب
میرے کو 1 لاکھ روپیہ ہے تے 1 لاکھ دی کتنی زکاة دینی ہے اللہ کو ایڈی ایڈی فکر لگی کئیاں کولے کروڑاں روپیہ تے زکاة دی فکر گھر دے اندر 50 تولے سونا پہ زکاة دی فکر کوئی نہیں قاری صاحب ماشاءاللہ تسی اوتھے بیٹھ گئے ہو ماشاءاللہ شاعر اسلام مبلغ اسلام قاری امجد جاوید صدیقی صاحب حافظ آگے تشریف لے آؤ آجو آجو ماشاءاللہ تشریف لے آؤ اللہ تعالیٰ تہاڈی زندگی وچ برکت فرمائے ساڈے مہمان نے وہاڑی تو تشریف لے کے آئے خطیب اعظم لاہور مولانا قاری امجد جاوید صدیقی صاحب حافظ اللہ تشریف لے آؤ اللہ تعالیٰ تہاڈی زندگی وچ برکت فرمائے زیارت کرو میں گل سمیٹا تو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے زکاة دی تعلیم گلاں بڑیاں کرن والیاں گل مکائیے میں تہاڈا گھر دا بندہ جدوں بلاؤ گے میں آ جاواں گا انشاءاللہ مہمان آ گئے نے بس 2-4 منٹ دے اندر گل ختم کراں میرے پیغمبر نے تیسرے نمبر تے فرمایا واتاسیل الرحیمہ نبی پاک فرماندے نے صلہ رحمی کرنی ہے کی کرنا ہے صلہ رحمی کر چوتھی تعلیم میرے پیغمبر نے دتی صلہ رحمی کرنی ہے اگر جنت دے نیڑے جنت وچ جانے تے پھر صلہ رحمی کرنی ہے بھراواں دے حق دینے نے بھیناں دے حق دینے نے رشتے داراں دے حق دینے نے سجن یاراں دے سجنا بے ماں باپ دے حق ادا کرنے نے جتنے بھی قریبی رشتے نے رشتیاں دا خیال کرنا ہے اللہ کو اکبر اللہ کائنات دے لوگو اے نبی پاک دیاں تعلیم او کیڑی تعلیم ہے جس تعلیم دے اندر میں شروع دے اندر بھی کہ میں ایسی تعلیم نو نہیں مندا جڑی تعلیم باپ دی تمیز نہ سکھائے میں ایسی تعلیم نو نہیں مندا جڑی تعلیم ماں دی تمیز نہ سکھائے میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی تعلیم بہن دی قدر نہ دسے میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی تعلیم وڈے بھرا دی قدر نہ دسے میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا اور جڑی چاچے تایاں دا حیا نہ دسے میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی ننیالی رشتیاں دا حیا نہ دسے جڑی ددیالی رشتیاں دا حیا نہ دسے او قاضی ڈاکٹری ہے او قاضی وکالت ہے او قاضی جج ہے او قاضی پروفیسر ہے او قاضی خطیب ہے او قاضی امام ہے او جنوں باپ دی تعظیم دا پتہ نہیں چلیا جنوں ماں دی قدر دا نہیں پتہ چلیا جنوں بھراواں دی قدر دا نہیں پتہ چلیا جنوں بہناں دی عزت دا پتہ نہیں چلیا او جنوں چاچیاں تایاں دا احترام نہیں آیا جنوں نانکیاں دا احترام نہیں آیا او قاضی پڑھیا لکھے اللہ اکبر اللہ آئیے خراب ایم اے بندہ ایم فل بندہ بی ایڈ بندہ بڑیاں ڈگریاں لئی کر دے تے لیکن نہ ماں دا حیا کر دے نہ پیو دا حیا کر دے نہ جناب رشتے داراں دا حیا کر دے نہ چاچے تایاں دا حیا کر دے اس ڈگری نو اگ لاواں او جڑی ڈگری تینوں باپ دی قدر نہ سکھا سکی اس ڈگری نو میں چلے پاواں جڑی ڈگری تینوں بہن دی قدر نہ سکھا سکی اللہ اکبر اللہ اے ایک کوئی تعلیم ہے ایک کوئی تعلیم ہے اور میرے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی تعلیم ہے جس تعلیم نے اللہ دی قسمیں کائنات دے لوگوں باپ تے بڑی اچھی ہستی ہے ماں تے بڑی اچھی ہستی ہے برہا تے بڑی وڈی ہستی ہے بہنا تے بڑی قدر ہے دادکیاں تے نانکیاں دا تے بڑا مقام ہے میرے پیغمبر دی تعلیم تے ایڈی سونی ہے میرے سونے محمد نے تے کائنات دے لوگوں اے پیاسے کتے دے بارے بھی تعلیم دے دیتی ہے اور میرے پیغمبر نے تے پیاسے بھکھیاں جانوراں دے بارے بھی تعلیم دے دیتی تو کیڑی تعلیم لے کے ماپیاں دا گستاخ بن گیا کیڑی ڈگری حاصل کر کے اپنے بھیناں بھراواں دا میرا سٹیٹس نہیں ملدا کی کہندا میرا ادا وہ کیڑی تعلیم ہے جنہیں تینوں سٹیٹس سکھا دیتا ہے کہدا کیڑا سٹیٹس لئی پھرنا ہے بڑے بڑے سٹیٹساں والے ویکھے نے کل جڑے مربیاں دے مالک سنا جڈیاں وچ منگ دے پھردے اے میرے پرا وڈے محترم قاری محمود الحسن صاحب حافظ اللہ تشریف فرمانے گواہ اس بات دے ساڈے علاقے دے اندر ایسے بندے موجود نے کہ جڑے ایک وقت سی ایک مربے دے مالک سن تے اج ہوٹلاں تے بھانڈے دھو کے اپنے گھر دا نظام چلاندے نے حالات بدل لگیاں پتہ لگدا او بولو ایویں مان نہ کریا کر میرا سٹیٹس بہنا بھراواں نال رشتہ داری نہیں کردا کہندا میرا ایدا سٹیٹس نہیں ملدا ہیں کیڑا سٹیٹس لئی پھرنا ہے اکو باپ دی اولاد اکو ماں دی اولاد جو کہنا میرا ایدا سٹیٹس نہیں ملدا نہ ان دیاں گلاں نہ کریا کر اللہ تعالی نبی پاک دی تعلیم نو سکھن دی توفیق عطا فرمائے اللہ دی قسمیں چھوٹی جی جھلک پیش کیتی ہے تعلیم مصطفیٰ نبی پاک دی تعلیم بیان کراں
کتاب التوحید تو شروع کریے، کتاب الایمان بیان کریے، کتاب الطہارہ بیان کریے، اور کیڑی کیڑی گل نبی پاک دی سکھائیے، کتاب الفرائض بیان کریے۔ ایک ایک باب تے نبی پاک نے اللہ دی قسمیں این کر کے کھل کے مسئلے بیان کر دیتے نے، تاکہ میرے امتی 1450 سال بعد بھی کسے پریشانی دے اندر نہ رہن۔ اے امتی بد نصیب ہے، انہیں 500 صفحیاں دی انگلش دی کتاب یاد کر لیے، الرحیق المختوم دا کدی ایک صفحہ پڑھ کے نہیں دیکھیا، رحمت للعالمین دا کدے مطالعہ کر کے نہیں دیکھیا، بخاری دی کدی حدیث نہیں پڑھ کے دیکھی، مسلم دی کدی حدیث نہیں پڑھ کے دیکھی۔ میں انہاں پائیاں دے گے جڑے پڑھے لکھے بیٹھے جے، ایک وعدہ لے کے تے پھر انشاءاللہ ایک کو پورا کر کے گل مکا دین لگا میں آج تیار کر کے اٹھو، انشاءاللہ نبی پاک دی سیرت دا بھی مطالعہ کرنا ہے تے نبی پاک دیاں حدیثاں بھی پڑھنی ہیں انشاءاللہ۔ پڑھو گے انشاءاللہ جوانوں، اور پڑھو گے انشاءاللہ اپنی مسجد دی امام صاحب کڑے بے کے، خطیب صاحب کڑے اس بے کے، کسے حدیث دی سمجھ نہیں آندی تے بے کے مسئلہ پوچھنے، حضرت جی اے گل کیویں ذرا سمجھا دیو، انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا، بڑا افاقہ ہوئے گا، انشاءاللہ بڑیاں ساریاں جہالتاں مک جان گیاں، بڑیاں ساریاں زلالتاں مک جان گیاں۔ عظمت والدین اور عظمت بیٹی حضرت قاری محمد اسماعیل عتیق صاحب انشاءاللہ پھول چڑھیاں لانگے، انشاءاللہ اے رونق لگے گی، باہر لگے گی تے میں نو حکم میں 2 شعر عظمت والدین تے پڑھ کے پھر انشاءاللہ بات ختم کرنے ہیں۔ اے عمر درازی دا تینو راز میں دس جاواں، عمر درازی دا تینو راز میں دس جاواں، ماں باپ نو راضی کرے ود جاون تیریاں ساواں، عمر درازی دا اور کنا سونا ویڑا ہے جتے ماں باپ دا ڈیرا ہے، کنا سونا ویڑا ہے جتے ماں باپ دا ڈیرا ہے، اس ویڑے دے اندر، اس ویڑے دے اندر، اس ویڑے دے اندر سدا رہندیاں گوڑیاں چاواں، اس ویڑے دے اندر لکھیان بغاراں وچ گلشن، مالی باغ دے مکھ پر تاونا نہیں، واج مارنی نہیں کسے باپ وانگو، پت کہہ کے کسے گل لامنا نہیں، تے جویں لاڈ لڈائے نے ماں پیاری، اج لاڈ کسے بھی لڈاونا نہیں، دل روندا رہندا تاں ساجد جان والے نے مڑ کے آونا نہیں۔ اے عمر درازی دا تینو راز میں دس جاواں، ماں باپ نو راضی کر اور کنا سونا ویڑا ہے جتے ماں باپ دا ڈیرا ہے، اس ویڑے دے اندر، اس ویڑے دے اندر سدا رہندیاں گوڑیاں چاواں، عمر درازی دا اور ایک بات بلاویں نا کدی ماں نو رواویں نا، ایک بات بلاویں نا کدی ماں نو رواویں نا، جے باپ دعا کر دے، جے باپ دعا کر دے ٹل جاون تیریاں بلاواں، جے باپ دعا کرے دے ٹل جاون تیریاں بلاواں، عمر درازی دا قال اللہ تعالی کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون۔
آئیے نبی پاک دی تعلیم نو سینے لگائیے، اے دے اندر روشنی ہے، اے دے اندر خیر ہے، اے جنت دا راستہ ہے، اے ہوئی تعلیم بندے نو راہ ہدایت تے لے کے جان دیئے۔ اسی بڑیاں تعلیمہ حاصل کر لیاں نے، دنیا دی تعلیم واسطے اتنے سال لگا دیتے نے، نبی پاک علیہ السلام دی تعلیمات نو سینے لگان واسطے آئیے اپنی جوانی وقف کیجئے تعلیم مصطفیٰ واسطے۔ اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے۔ میرے بڑے ہی پیارے بھائی حاجی امتیاز احمد حرل صاحب آپ سعودیہ ماشاءاللہ انہاں بار بار میں نو رابطے ویشن کہندے سی بڑا میرا شوق سی کہ میں پنڈ آ کے جلسہ سنا۔ اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے۔ پردیس دے اندر نے بچیاں دی روزی روٹی واسطے اللہ تعالیٰ انہاں دی قدم قدم تے حفاظت فرمائے۔ انہاں دے بچے حمدہ امتیاز حامد امتیاز اللہ تعالیٰ انہاں بچیاں نو اپنے باپ واسطے اکھاں دی ٹھنڈک بڑھائے۔ اور حاجی سرفراز صاحب بھائی الطاف صاحب ڈاکٹر امجد صاحب اللہ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اس مسجد نو اللہ تعالیٰ رہندی دنیا تک آباد فرمائے۔ جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ایک حکم آیا سی کہ او جڑا سعودی عرب دا ابہا شہر دا واقعہ سنا دیو، تو انشاءاللہ قاری اسماعیل عتیق صاحب سنان دے ہوندے نے تے اوہی انشاءاللہ سنان گے تفصیل نال۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔